جوواں تاں کوئی نہیں تہاڈے سر وچ۔ خارش جیہی ہوندی اے، پتہ نہیں۔ خشکی بہت زیادہ اے جناب، بہت زیادہ خشکی اے۔ ہن لسی نال سر دھوواں؟ آئے اللہ میریا، لسی نال سر کون دھوندا اے؟ ساڈا پیو دادا لسی نال ہی دھوندے ہن تے ساڈیاں ماواں تے جیہڑیاں ہن دادیاں۔ کیا بات اے مشیر، تہاڈیاں دادیاں تے پھوپھیاں تے ماسیاں سر دھوندیاں لسی نال، تے سانوں ایتھے لکڑ نوں نہیں لبھدی۔ اچھا۔ کیا بات اے بھئی۔ بھرجائی صاحبہ، ہن سر ویکھ رہی اے، میرے تاں ہتھ بھجے ہوئے نیں۔ اچھا۔ میرے کول تاں دسدیاں ہی کوئی نہیں، میں تاں انھی وی ہاں، مینوں تاں اکھیں توں وی نہیں دسدا۔ ہے نا؟ تیرا ایہہ گل کرن دا مقصد کی اے؟ میرا تاں کوئی مقصد ہی نہیں، میں تاں ویسے ہی آہندی پئی ہاں۔ کی بڑے شوق نال وکھا رہیا ایں تے سر دے وچ لگدا بہوں تیرے جوواں پئیاں۔ تے تینوں خشکی نال بھریا پیا ایں توں، تے بھرجائی تیرے دے ہتھاں دے نال، ملائم ملائم نرم نرم ہتھاں دے نال سر صاف ستھرا۔ ہر ویلے بک بک نہ شروع ہوئی رہی کر۔ ہاں، کی سمجھدی کی اے؟ نہیں، نہیں، توں سانوں سمجھدی کی اے آپس وچ؟ ٹھیک اے۔ نہیں، نہیں، توں بہہ، بلکہ میں اٹھی جانی آں، او غلطی ہو گئی میرے کولوں۔ آ جا، بہہ جا۔ بکواس کیوں کیتی رکھنی اے؟ غریب دا کیوں ایویں دل دکھائی رکھنی اے؟ واہ میرے اللہ۔ کدی توں کائی کرینی اے اوندے نال، کدی توں کائی کرینی اے، تینوں اوندی نہیں سمائی ہوندی پئی جو ایتھے ودی ہوئی اے گھر وچ۔ مینوں سمائی نہیں ہوندی، اس نوں سمائی میری نہیں، مینوں برداشت نہیں کردی اس گھر وچ۔ کیوں نہیں کردی تینوں؟ تہاڈی کی دشمنی اے آپس وچ؟ میرے تے نظر پئی اے تے اٹھی کے بھج وگی۔ اچھا۔ مڑ توں سڑیاں تے بھنیاں ہوئیاں، جدوں گلاں کرنیاں مڑ اس جاونا وی اے۔ تیرے کول کی جوڑ کے مڑ بہنا اس؟ ہاں۔ کدی توں مینوں ایہہ دس بئی توں کدی اوندے نال پیار محبت نال گل کیتی اے؟ توں جو ہے پیار محبت کرن والا۔ بکواس نہ کر، ایہہ میں منہ تے مرساں۔ کیوں مریسیں توں میرے منہ تے؟ چگا عورت نہ ہووے تاں بکواس ہی کیتی رکھدی اے ہر ویلے۔ کی سمجھدی کی اے توں سانوں آپس وچ؟ کی اسی ہک دوئے نال بھیڑے آں؟ او تاں ٹائم دسیسی۔ ٹائم دسیسی۔ ٹائم دسیسی، ہاں۔ غلیظ تیرا ذہن اے تے غلیظ تیری سوچ اے تے ایدھر میرے ول منہ کر کے گل کر، تیری سوچ۔ میں تیرا کانا، میں تیرے ول منہ کر کے نہیں گل کردا۔ لتاں ول تے میرا چہرے ویکھی میں۔ او شودی جے او ہتھ، میں کہیا توں بھرجائی خوراک ہوندی پئی اے، چیک کریں۔ تے توں ہلکی ہو گئی آ کے۔ دفع ہو جا پراں، میں ہتھ نہ لاویں پئی۔ کتنے کو رنڈ پئے ہن؟ میں بتھاڑ تے مرساؤں گیا اے۔ او توں شیمپو لایا کر، توں دھو لیا کر۔ شیمپو لایا کر۔ ہر ویلے توں گھر ہی کڑکار پایا ہویا۔ گھر دا تینوں پتہ نہیں۔ لیکن میں تینوں ہک گل دس لواں، جتھے مینوں او آئی نا، اوتھے دنیا دی کا شے نوں، کیونکہ میرے بھرا دی او نشانی ودی ہوئی اے۔ سمجھ آئی اے؟ اج تائیں سنیا ای کہ اولاد نشانی ہوندی اے تے بھرجائی نوں آہندا پیا نشانی ودی ہوئی اے۔ اولاد نشانی ہوندی اے۔ ہائے، کچرا وگاون تے گند وگاون توں علاوہ تینوں ہور کم ہی کوئی نہیں ہوندا۔ ہاں، کدی کوئی چنگی نیت کچرے سٹن والی۔ نہیں، نہیں، کدی کوئی چنگی سوچ وی رکھی اے؟ کدی تیرے دماغ وچ کوئی نیک گل وی گئی اے؟ توں جو اک بیٹھا ایں چنگیاں سوچاں سوچن۔ دیر بھرجائی تے بھرا دی نشانی سنبھال کے رکھیں، اے ذری اک وی اونوں خراش نہ آ جاوے تیرے بھرا دی نشانی نوں۔ آخری گل دس چھڈاں، جو تیرے مشن شروع ہوئے ہوئے نا، تے جو توں شروعات پھدی ہوئی اے، تیرا دل ہوسی نا بھئی اسی اونوں ایتھوں کڈھ چھڈساں تے اونوں بھجا چھڈساں تے او ایتھوں نکل جاسی گئی۔ اس ہمیشہ واسطے اسے بوہے تے رہنا ای، ایتھے ہی وسنا ای سو، ایتھے ہی کھاونا ای سو، ایتھے ہی پیونا ای سو۔ ایتھے ہی وسنا۔ آخری ساہ تائیں، آخری ساہ تائیں اس ایتھے ہی رہنا ای۔ جے دفع ہونا ای نا، تے ایتھوں اے چیزاں نہیں برداشت ہوندیاں۔ آ مشیر، ایتھے ہی وسنا، اے وی آکھ، ایتھے ہی وسنا۔ اسے گھر دے وچ وسنا ای سو، اسے گھر وچ۔ اصل گل تاں اے مین۔ تے وسا، تے مڑ دس کے وسا نا۔ اچھا گل آ، وساون تے راہن وچ فرق ہوندا اے۔ اچھا گل آ۔ گل تینوں میں آکھ رہی ہاں کہ راہن دی نہ گل کر، وساون دی کر، کہ اس تھاں ہی وسنا اے۔ میرا توں دماغ خراب کردی پئی ایں، بہتر اے توں اٹھ کے دفع ہو جا۔ توں پورے دا پورا ہی خراب ایں۔ تیرا اک دماغ خراب نہیں، میں وگی جانی ہاں۔ ہن اونوں سد لویں پچھوں۔ نادیہ۔ در، در، پراں دفع ہو جا۔ در چگل رن، در چگل رن۔ جدوں کدوں آندی اے، بک بک نوں شروع ہو جاندی اے۔ پتہ نہیں ویہندی کدوں پئی اے۔ مینوں تاں تیرا پتہ ہوندا نا بھئی توں ایں بجلی تے لگی ہوئی ایں تے میں تاں نیڑے ہی نہ آونا۔ ویسے نادیہ، کدی میں مر جاواں تے توں کی کریسیں میرے نال؟ اللہ نہ کرے آصف، اللہ پاک میری زندگی وی تینوں لا چھڈے۔ تے ایہو جیہیاں گلاں نہ کیتیاں کر۔ نہیں، ویسے آخر اک دن تاں مرنا ہی، اللہ دا توں کی چاہندا ایں؟ اللہ دا اک دیہاڑا تاں دینا اے، میں نہیں، توں اتنا جو مینوں پیار کردی ایں۔ اللہ دا دیہاڑا دینا اے، ہر کسے دینا اے، کوئی اسی کلیاں نہیں دینا، لیکن میرے بہت سارے خواب ہن۔ میں چاہنی ہاں اللہ پاک ساڈی 100 سال عمر کرے دوواں دی، اور اسی ہمیشہ اک دوسرے دے نال اور اچھا اک دوسرے دا ساتھ دیویے۔ او وڈے آکھ گئے نا، کجھ خواب ایسے ہوندے جے خواب ہی رہ جاندے۔ تے جتنا توں مینوں پیار دیندی نا، سچی مینوں لگدا کدی میں مر جانا ہے، پیار مینوں نصیب شاید نہ ہووے۔ فیر اوہی گل، مرن توں علاوہ وی کدی کوئی گل کر لئی کر آصف۔ توں مینوں پیار اتنا دتا، میں آہدا میں کی کرنا جی کہ ہر خوشی مینوں توں دتی ہے، اتنا میری سوچ توں ودھ کے پیار۔ توں تاں مر جاسیں تے میرا کی بنسی؟ تیرا کی بننا؟ توں کی بننا؟ رہی میری یاداں نال فیر۔ تیری یاداں نال میں ودی رہساں آصف۔ یاداں یاداں ہوندیاں۔ اور دوسری گل، تصویراں جیہڑیاں نا، او گلاں نہیں کردیاں۔ تے میں تیرے کول مر کے وی تیرے نال ہی رہنا۔ میں کیہڑا فیر مرن دی گل کردا پیا یار، مرن دی گل نہ کیتی کر آصف۔ تیری مہربانی ہے۔ ویکھیں، میں مر وی گیا نا، میں تیرے نال نال رہنا۔ تیرے 24 گھنٹے پرچھاواں بن کے، جدھر توں جاسیں میں تیرے نال ہوساں، جتھے توں مینوں سڈ مارسیں نا۔ منت ای۔ ایڈے پاگلاں دے کم وچ۔ بس کر۔ منت ای۔ کیا بات ہے میڈم، کیوں رونے آ رہے میڈم؟ ویسے ہی آصف دی یاد آندی پئی، تاں روندی پئی۔ آصف دی یاد آندی ہے تے؟ سچی؟ کی مطلب؟ میرا او گھر والا ہے، مینوں اوہدی یاد آنی چاہیدی ہے۔ اچھا۔ مینوں کیہڑا پہلی واری اوہدی یاد آئی ہے؟ ہائے ہائے، کتنی توں معصوم ہے۔ تینوں اوہدی یاد آ سکدی ہے؟ مینوں تاں نہیں لگدا۔ مینوں تاں لگدا توں تاں شکر کیتا کہ مر گیا تے مگروں لہہ گیا۔ میں تہاڈا لحاظ کردی ہاں، ایندا مطلب ایہہ نہیں کہ میں ہر ایہی گہری گل برداشت کرنی ہے۔ باقی ایہہ روون دھوون نا ختم کر دے۔ تے جے منحوسیت ہے نا تیری، ساڈے تے وی پے جانی ہے۔ ہر ویلے میرے گھر والے دے نال نال ٹرنی ہے۔ توں اوہدا وی سر ونجا چھڈسیں۔ آئی سمجھ؟ ایہہ گھر دے کم کیتی کر۔ تینوں اسی روٹیاں تے نہیں رکھیا ہویا کہ توں روٹیاں دے تے بہویں تے کھاویں پیویں تے کپڑے پاویں تے یا ویکھیں مینوں ادھر ادھر تے نال ٹھوک کے میرے گھر والے دے بہہ جا۔ برائے مہربانی اس پرہیز۔ او میرا جیٹھ ہے۔ جیٹھ ہے میرا۔ تے میں جیٹھ ہے نا؟ بہہ سکدی ہاں۔ تے جیٹھ میں کسے کول پچھ کے نہیں بہنا اوہدے کول۔ صحیح آکھ رہی ہے۔ او میری قدر کردا ہے، میری عزت کردا ہے۔ واقعی۔ پیار کردا ہے او میرا۔ پیار وی کردا ہے تیرے نال؟ کدوں دا؟ غلط ہمیشہ پیار نہیں ہوندا۔ ہاں۔ سمجھ آئی نا؟ کافی قسم دا پیار ہوندا ہے۔ او کیہڑی قسم دا تیرے نال کردا ہے پیار؟ ایہہ ویکھو، تہاڈی مہربانی ہے۔ کداں ای، او تاں نہیں کردا جیہڑا میرے نال او کردا ہی نہیں۔ او والا پیار تاں نہیں کردا تیرے نال؟ بہت زیادہ ہوندا پیا ہے۔ اچھا، غصہ تاں تینوں میرے تے آ رہیا سی نا، ہے نا؟ بہت زیادہ آ رہیا۔ غصہ آ رہیا میرے تے؟ جا، تیری مہربانی۔ ہالا، میں وگی جانی ہاں، لیکن ایہہ کہ تھوڑا جیہا اپنے آپ نوں نا سنبھال۔ لگدا ہے توں زیادہ ہی ڈپریشن دی مریض ہو گئی جدوں تیرا گھر والا مویا۔ آئی وڈی میرے نال بکواس کرن والی۔ میں اج ہی آمد شیر نال گل کرنی ہے کہ یا تے اینوں سمجھا لا اچھے طریقے نال، جے توں نہیں سمجھا سکدا تے میں وی اس گھر وچ نہیں رہ سکدی۔ ہن بہت ہوندا رہندا ہے، میری روٹی حرام ہوئی پئی اس گھر وچ۔ نہ میں چج دی روٹی کھا سکدی ہاں، نہ اٹھ سکدی ہاں، نہ بہہ سکدی ہاں۔ کہ اگر مینوں گھر والے دی وی یاد آوے، میں اس گھر وچ رو وی نہیں سکدی اپنے گھر والے واسطے۔ میں نہیں ہن اس گھر وچ رہنا۔ اگر ایہہ سمجھ گئی، یعنی سمجھ وچ کوئی گل آ گئی آمد شیر دی، تے مڑ تاں ٹھیک ہے، نہیں تاں میں ایہہ گھر چھوڑ دینا۔ السلام علیکم، کی حال نے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک بھائی، تسی سناؤ؟ اللہ دے کرم ہے، تسی سناؤ؟ ٹھیک ٹھاک، بہو بھائی۔ ماشاءاللہ، اج تاں میرے بھرا دل کڈھ ہی لیا ہے آون دا۔ کوئی نہیں، اساں آکھیا بہن نال چکر مار لویے، پتہ نہیں کیویں دے حالات اس۔ میرے حالات اچھے ہن، میرے حالاتاں نوں کی ہونا ہے؟ بس آصف دی کمی تے مڑ رہنی ہے۔ چلو کوئی نہیں، میری بہن، پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ تے مڑ تینوں پتہ اللہ نوں چنگیاں بندیاں دی لوڑ ہوندی۔ کوئی نہیں، اللہ دے آسرے تے جیہڑا نا۔ بالکل بھائی، صحیح آکھدے پئے ہو تسی۔ ہاں۔ بڑا بڑا دل نوں کجھ ہوندا وی رہندا ہے، پریشان وی ہوندی ہاں۔ بہرحال ایہہ ہے کہ زندگی ہے، جینی ہے، مویاں دے نال تاں نہیں نا بندہ مر سکدا۔ بالکل۔ باقی اس دیاں کافی ساریاں یاداں میرے نال ہن، جنہاں دے سہارے میں جی سکدی ہاں۔ اور انجے ہی لگدا ہے کہ او میرے آس پاس ہے، میرے نال نال ہے۔ نہ پریشان اتنا ہوئی کر کھاں۔ پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ تے توں جیٹھ تے جٹھانی ٹھیک ہن تیرے؟ ہاں بھائی، او میرے نال بالکل ٹھیک ہن۔ جٹھانی وی بہوں اچھی ہے۔ تے جیٹھ جیہڑا ہے؟ جیٹھ دی میں دس دینی آں، توں نہ دس۔ جیٹھ تے اس تے جان دیندا ہے، اس تاں اینوں پلکاں تے بہا کے رکھیا ہویا ہے۔ اس نوں تتی ہوا ایں گزرن وی نہیں دیندا ایہدے کولوں۔ اتنا لاڈ پیار کردا ہے بھرا مرن توں پچھے۔ معلوم تاں کوئی نہیں ہوندا بھئی اوہنوں پیار نال تساں رکھیا ہویا۔ تہانوں معلوم نہیں ہو رہیا؟ جیہدا گھر والا مر جاوے، او اس پوزیشن وچ ہوندا ہے جس پوزیشن وچ ایہہ بیٹھی ہوئی ہے۔ اگر اس گھر دے وچ کیویں دیاں گلاں کردے پئے ہو تسی میرے بہن دے بارے؟ بھائی، میں تاں تسی اوہدی گل تے فوکس نہ نہیں، اگر تسی زیادہ پریشان ہو تاں اسی چل، اسی لے جاندے آں گھر اپنے نال۔ نہیں بھائی، او نہیں اس جانا، اس کدے جانا ہے؟ او ایہہ گھر چھڈ کے نہیں جا سکدی۔ کیوں نہیں جانا؟ اور حقیقتاً میں گھر واقعی نہیں چھڈ کے جا سکدی۔ تے تسی ایہہ کیہو جیہاں طنزیہ گلاں کردے پئے ہو؟ ایہہ میں طنز کر رہی ہاں؟ میں تاں حقیقت دس رہی ہاں تہاڈے بھرجائی صاحبہ نوں تے۔ بھرجائی تے میرا بھرا آ ہی گئے نے اس گھر وچ، تے کیہڑا ایڈا وٹ بن گیا؟ تہاڈے وی تے آندے ہن نا۔ میں کوئی ایہہ نہیں آکھیا۔ ہاں، تے ٹھیک ہے نا۔ بھرا کیوں آئے نے اس گھر وچ؟ تے مڑ تہانوں دسن دی کوئی ضرورت نہیں۔ میں اس توں دس رہی ہاں، تیری بھرجائی تے تیرے بھرا نوں پریشانی ہو رہی آ تیرے بارے چ کہ اوہدا گھر والا مر گیا، پتہ نہیں ساڈی بہن کیویں ہوسی۔ میں انہاں نوں دس رہی ہاں، بڑی اچھی رہ رہی ہے، بلکہ بہت ہی اچھی رہ رہی ہے۔ صحیح۔ ایہہ اگے وی تیرے نال انج ہی کردے نے؟ بھائی، کجھ وی نہیں، او ایویں بس ایہہ پاگل ہے، ایہدا دماغ خراب ہے، ایہہ تھوڑی جہی نا سائیکو ٹائپ ہے۔ توں چل ساڈے نال، تینوں گھر لے جاندے۔ پتہ نہیں لگدا بھئی میں کی بولدی پئی، ایہدا تاں گھر والا اینوں آہندا ہے پاگل ہے۔ ہاں، اس آکھنا ہی۔ اچھا، جاؤ، تہاڈی مہربانی، تہاڈے آون تے۔ اچھا، تسی انج کرو، تسی بہو سکون نال، میں کوئی چاہ پانی دا نہیں جی، تہاڈی چاہ دی سانوں لوڑ چاہ پانی دی۔ کیوں؟ چاہ گا پر۔ اگے جیہڑی توں عزت بنائی کھلی ساڈی۔ اوہو۔ بھائی، تسی او سیر تے بہن بھرا سوا سیر، کیا بات ہے۔ صحیح عزت کر دیندے سی۔ میری عزت ہے اس گھر وچ، میرا جیٹھ میرے نال بہت اچھا ہے۔ بڑی عزت بنا کے تیری گئی ہے ساڈے سامنے۔ اگے وی ایہہ کار کردے۔ بھائی، تسی پریشان نہ ہوو بار بار۔ پریشان تاں بھراواں پریشان نہیں ہونا تے ہور کائیں ہونا ہے؟ اچھا، تسی دسو۔ بہناں دے سر تے بھرا ہی ہوندے نا آکھے۔ مینوں پتہ ہے بھرا ہوندے نے۔ اچھا، کی کھانا پینا نے؟ نہ، کائیں نہیں لوڑ سانوں، مہربانی تہاڈی۔ میں تے اسے گل توں دوئے تریے دن چکر لا لیندا بھئی پتہ نہیں کس حالات وچ ہوسی، کس وچ نہیں۔ اگوں ویکھیا تے مڑ ہوو۔ اچھا، خیر ہے، پریشان نہ ہوو، چلو اندر کمرے چ بہندے ہیں۔ تے باقی میں تہاڈے نال نہیں جا سکدی، او اس وجہ توں اگر میں اس گھر وچوں گئی نا۔ نہیں، جے عزت تے توں چل ساڈے نال، اساں تینوں لے کے جانا۔ جیہڑی او ساڈے سامنے عزت کیتی، پچھے وی ایویں ہی کردے ہونے۔ پچھے اس نال ودھ کے کردے ہن۔ ایہہ تے ساڈے سامنے اتنی کر گئے، پچھے اس توں ودھ کے کردے ہونے۔ بھرجائی، نہیں، میں نہیں جا سکدی، تسی جاؤ۔ کیا؟ نہیں جانا میں۔ او میری بہن، اس کوئی نہیں جانا، نہ پریشان ہو، اس اتھاں ہی رہنا ہے۔ اینوں بس لے کے جانا ہے مڑ۔ نہیں، تسی جاؤ، بھائی بھابھی نوں سمجھاؤ تے جاؤ تسی۔ چلو ٹھیک ہے۔ تسی نہ پریشان ہویا کرو، میں چکر لاساں، بلکہ میں 3-4 دن رہ آوساں تہاڈے کول۔ چلو ٹھیک ہے۔ ہاں، پریشان ہو کے نہ جاویا ہے۔ چلو خیر۔ پتہ نہیں بھائی میرے بارے چ کی سوچدا ہوسی، کیویں دیاں اس گلاں کیتیاں۔ میرا بھرا اتنا سمجھدار ہے، مینوں پتہ ہے میرے بھرا۔ اک دن آہندا ہے سبزیاں لا چھڑی وے، پر مڑ راہ ہے چھڑیاں اگلی واری کسے نہ آنو۔ دل ہے وے مڑ آلو پراں لا چھڑدا ہے، اکے واری پٹ کے تے چلو کم تم سن گئے۔ بھائی تے بھابھی آئے ہن تے تسی تے مڑ گھر ہی کوئی نہ آئے۔ بھرجائی تے بھابھی تیرے؟ ہاں جی۔ او تے کدے گئے؟ او چلے گئے ہن۔ ایڈے جلدی وگ گئے ہن؟ شاید او باندے، پر تہاڈی بیگم نا انہاں نوں بہون ہی نہیں دتا۔ کی مطلب ہے؟ بیگم کی اونوں آکھ لیا؟ اس آکھیا ہے، میرے بھائی، مطلب میرے کولوں پچھیا ہے بھئی تیرا جیٹھ تے تیری جٹھانی دا تیرے نال کی رویہ ہے؟ تے میں آکھیا بہت اچھا ہے۔ تہاڈی بیگم تاں انہاں نال سلام وی نہیں لیا۔ اس آکھیا ہے جیٹھ اینوں پلکاں تے بہا کے رکھدا ہے تے جیٹھ تاں ایندے نال بڑی محبت کردا ہے۔ فیر میرے بھرا آکھیا چل 2-3 دن اتھے ساڈے کول رہ اج آ کے۔ تے میں آکھیا نہیں، میں نہیں اس گھر چوں جا سکدی تے نہ ہی میں کوئی تہاڈے ول آنا ہے۔ تے اس آکھیا ہاں، نہیں آ سکدی، کیونکہ اس گھر دے وچ تے ایندے توں علاوہ کاسا وی نہیں۔ تے نالے جو چیز ایندی اس گھر وچ خاص ودی ہے، اتھے تاں کوئی نہیں ہونی۔ اج اس بہت کیتی ہے۔ تے میری بھرجائی تے میرا بھرا میری بہت بے عزتی کر کے گئے کہ ایہہ کیہو جہیاں بجھارتاں پاندی پئی ہے۔ میرے خیال وچ نا فاطمہ حد توں زیادہ ہن اگاں ودھ گئی ہے۔ میں تے اوہنوں اگنور کردا ہاں بھئی چلو گھر دی حد تک او ایہہ گلاں کر لیندی ہے۔ مینوں نہ پتہ بھئی او اس حد تک ودھ گئی ہے بھئی ہن او باہروں آئے یا تیرے سکے سوہریاں نوں وی او آ کے بدتمیزی کرے تے ایہہ گلاں کرے۔ تے ہن ایہہ میرے برداشت نہ۔ میرا بھرا بڑا کاوڑ کے گیا ہے اور اس ضد کر لئی آ مینوں اتھوں لے کے جاون دی۔ میں فقط اس گھر وچ ہاں تے تہاڈی وجہ توں ہاں۔ توں پریشان نہ ہو، کوئی ضرورت نہیں کدے جاون دی۔ اتھے تیرا اتنا ہی حق ہے جتنا ساڈے بھرا دا حق آ اس گھر دے وچ۔ اسی ایویں سمجھدے ہاں بھئی او ودا ہویا ہے۔ تے تینوں ایہہ گھر چھڈ کے جاون دی ضرورت نہیں، نہ کسے دی گل دے مگر لگ کے جاونا ہے۔ توں ایہہ میں تینوں آہندا پیا۔ تے فاطمہ نال ہن میں مک لینا۔ میں تے صرف تہاڈیاں ایہو سن کے نا چپ ہو جاندی ہاں تے مجبور ہو جاندی ہاں۔ جس ٹائم مینوں تسی آہندے ہو کہ نادیہ، توں اس گھر وچوں نہیں جانا، تیرا سب کچھ ایہہ گھر ہے، کی اس گھر وچ میرا؟ آئندہ واسطے فاطمہ نوں میں ایندا سبق سکھائیساں گیا کہ او کدی تیرے نال نہ اس طرح دی گل نہ کریسی گئی۔ توں پریشان نہ ہو، گھر آ۔ کیوں نہ پریشان ہوواں؟ اجے وی پریشان نہ ہوواں؟ اک تاں مینوں راہ چ چھوڑ کے چلا گیا تے اس عذاب وچ پا کے چلا گیا۔ اس نالوں بہتر ہے اللہ، توں میری جان لے لا۔ میرا کی ہے ویسے وی، میں کیوں جینا ہے؟ میری تے جیون دی آس ہی ختم کر لئی اللہ پاک توں۔ مڑ کی آہندی رہی ہیں؟ کینوں کی آہندی رہی؟ نادیہ نوں تے اوندی جیہڑا ہے بھرجائی آئی آ تے اوندا بھرا آیا۔ بس کان اس تیرے۔ بکواس کی کردی رہی ہے؟ تینوں پراہنیاں دی تمیز کوئی نہیں ہے۔ تے توں اوندے نال شروع، میرے نال ہو گیا گل، تاں میں توں پچھ لا آرام۔ تیرے شعور والی گل ہی کوئی نہیں۔ توں ایہہ دس، آپس وچ تاں لگے رہندیاں ایتھے میرے نال یا اوندے نال کیتی رکھدیاں۔ کم از کم مہمان دے ہوندے تے نہ ایہہ بکواس کرے آ تے۔ اچھا، یعنی کہ ہن تیرے لامے کان بھرن لگ گئی او، ہن ایتھے تائیں نوبت آ گئی ہے کہ تینوں سجیاں ساریاں دسدی ہے جا جا کے کہ ایہہ گھر عزت نال وسنا ای یا اپنا اجاڑ کے کھلونا ای؟ مینوں ایہہ ہن فائنل کر کے دس چھڈ۔ میں تاں وسدی پئی ہاں، کی میں اپنا گھر اجاڑدی پئی؟ انج وسنا ای جویں توں وسدی پئی ہیں۔ تے توں انج تاں گڑا ہی نہیں وسدا، توں جویں رہندا اس گھر وچ وسدی پئی ہیں۔ توں مڑ دس دے مینوں، میں کیویں وسنا؟ تمیز دے دائرے رہ کے نا تے اخلاق نال پیش آ۔ سمجھ آئی ہے نا؟ تیرے نال یا او نادیہ صاحبہ نال؟ نادیہ نال۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ یعنی کہ اوہدی اہمیت ہے اس گھر دے وچ، میری کوئی اہمیت نہیں۔ اہمیت انسان خود اپنی آپ بنیندا ہے۔ انج اہمیت کائی نوں ہوندی بھئی ہک نال مقابلہ شروع کیتا ہویا تے اوندی بدگمانی کیتی رکھے بندہ تے بدتمیزی کیتی رکھے۔ انج اہمیت نوں نفرت بندی ہے۔ او سائیڈ تے جا کے تینوں سجی گھر دی گل وی دسے تے او صحیح ہے۔ میں بیوی ہو کے کوئی گل کراں تے میری گل دی اہمیت ہی کوئی نہیں۔ شاید فاطمہ تینوں عزت راس کوئی نہیں آندی پئی۔ تے تینوں پتہ نہیں بھئی توں ترے لفظاں دی مار ہے۔ جیہڑے دے میرا دماغ پھرنا ہے نا تے میں دل کائی نوں لاونی ہے، میں۔ تسی مرد کر کی سکدے ہو؟ آخر تے ایہو ہی آکھنا ہوندا، ترے لفظاں دی مار، ترے لفظاں دی مار۔ ہور تاں ساڈی کوئی ہے ہی نہیں قربانی گھر دے وچ۔ توں کھلونا ہے اس عادت بازی توں، ایہہ کوئی نہیں کھلونا۔ توں کھلونا اس عادت توں۔ کیہڑی عادت توں؟ جیہڑی کی مینوں اوندے نال مگر مگر ہونا ہر ویلے۔ او تیرے مگر تے توں اوہدے مگر۔ بکواس بند کر، میں اوندی عزت کریندا تے او میری عزت کریندی ہے، دنیا توں وکھری عزت کریندی ہے۔ صحیح ہے۔ آ جیہڑا گند بھریا ہویا نا تیرے دماغ وچ، ایہہ کڈھ چھڈ۔ ٹھیک ہے، توں اوہدی عزت کر، او تیری کردی ہے، تہاڈا صحیح ٹریا ہویا ہے، تے گڈی جیہڑی ہوئی ہے، میں وی کوئی ریڑھ لینی ہے گڈی، مڑ ایتھے ہی گل مکدی ہے۔ مڑ تینوں پتہ لگ تینوں میں آخری وارننگ دیندا پیا ہوں فاطمہ، ایہہ میں تینوں دس چھڈاں۔ آخری واری میں سمجھیندا پیا ہوں، اس توں اگے میں سمجھاونا نہیں، مڑ ایکشن ہونا ای، ایہہ میں تینوں دس چھڈاں کہ باز آ جا اور اوندے نال مقابلے بازی چھڈ دے۔ اونوں وی سمجھا لا، میرے سامنے بہہ کے تیرے نال گل کرے جیہڑی کرنی۔ اے لاما تے تیرے نال نہ گل کرے، مینوں وی نہیں چنگی لگدی ذری بھور وی او۔ جیڈی بہتری ہوئی اتوں ہے، اوڈی وچوں وی ہے۔ واہ جی واہ، او تے سوہنی لگدی ہے نا تینوں۔ اونوں ہار سنگار لیا کے دے نا، مینوں کدی لیا کے دتے کر۔ ہن توں میرے ول آویں تے لگی مینوں آکھیں مینوں پکا کے دے، دو کے تے میں بڑے دیساں۔ اکھیاں چوں مینہ وسدا اے ڈھولا تیریاں یاداں دا، اللہ جانے کدوں مکسی، اوئے رولا تیریاں یاداں دا، اللہ جانے کدوں مکسی۔ اوئے رولا تیریاں یاداں دا۔ او ہیلو، اک منٹ رک، کتھے جا رہی ہے؟ کتھے جانا ہے میں؟ اتنا جھجک کیوں رہی ہے بھئی؟ کھلم کھلا دس مینوں کتھے جا رہی ہے تے شاپر وچ کی ہے؟ اس شاپر وچ بہت خاص چیز ہے۔ اچھا۔ جو مینوں اپنی جان نالوں وی زیادہ پیاری ہے۔ کدائیں کوئی او میرے جیہڑے جھمکے پئے ہن، او تاں نہیں نا وچ پا کے تے کدائیں نکلی؟ میں اج لعنت وی نہیں کردی تیرے جھمکیاں تے، ٹھیک ہے نا؟ اس دے وچ میرے گھر والے دا سوٹ ہے۔ گھر والے دا سوٹ؟ تیرا گھر والا تاں مر گیا، ہن کینوں پواؤں میں؟ تھوڑا جیہا نا آرام نال رہ کے گل کر۔ تیریاں میں بہت برداشت کر لئیاں، اور تیری اسے نیسی چبل چبل دی وجہ توں میں اج ایہہ گھر چھوڑ کے ہمیشہ ہمیشہ واسطے جا رہی ہاں۔ اچھا، ہمیشہ ہمیشہ واسطے جا رہی آں۔ ایتھے تینوں پتہ ہے، قدم قدم تے فاطمہ ہن میرے سرے چڑھ گئی ہے۔ ہن ایتھے میری دال نہیں گلدی۔ ہن کوئی ہور گھر تارن واسطے جا رہی اپنی دال۔ کی رولا پیا نے؟ رولا کی گھتنا ہے، جا رہی ہے تے میں آکھیا توں کتھے جا رہی ہے، ہور کی ہے؟ توں مینوں آکھیا توں کتھے جا رہی ہے؟ نادیہ، تیں روکیا نہیں، نہیں جانا کدے وی توں۔ میں اس گھر وچ نہیں رہنا چاہندی۔ کیوں؟ تینوں کہیں تکلیف دتی ہے؟ توں دس۔ اس نوں میرے توں تکلیف ہے، سدھی توں وی آ، تینوں پتہ نہیں میری تکلیف ہے۔ تے مڑ ایہہ جاسی، توں کوئی نہیں جانا۔ ہاں، میں جا رہی ہاں، اچھا، میں وگ جانی ہاں، اینوں رکھ۔ دفع ہو جا، 1 منٹ توں پہلے اتھوں نکل جا۔ میں ہو وی جاساں دفع ہن۔ میں تینوں ہن طلاق دینی ہے، طلاق۔ بھائی! بھائی، میرا گھر تاں اگے اجڑ گیا۔ میں کدی وی نہیں چاہواں گی کہ میری وجہ توں تہاڈا گھر خراب ہووے بھائی۔ میری بھین اس دا تماشا ویکھے نا، دن راتیں کیچڑ اچھالدی ہے ساڈے اُتے۔ اینوں شرم تے اینوں غیرت نہیں آندی۔ بھئی میں تینوں نکیاں بھیناں دا درجہ دتا ہویا۔ بھائی، میں چاہنا کہ میرے بھرا دی نشانی ساڈے سامنے ودی ہووے۔ میں ایں معلوم ہوندا جیویں میرا سکا بھرا ودا ہویا۔ نادیہ، میں تینوں اپنے چ اپنا بھرا ویہندا۔ ٹھیک ہے بھائی، میں جا رہی ہاں اس گھر۔ کوئی نہیں جانا توں، خبردار۔ بھائی۔ میں تینوں نادیہ۔ بھائی، تہانوں تہاڈے بھائی آصف دی قسم لگے۔ نادیہ، میری تاں سن لا۔ بس! مینوں ہتھ نہ لا۔ خبردار! تیرے ورگیاں عورتاں ہوندیاں نیں، جیہڑیاں نیچ تے گھٹیا ہوندیاں نیں۔ ٹھیک ہے، توں سچی ہے نادیہ، سچی ہے۔ میری ہوش ٹھکانے آ گئی ہے۔ میں پتہ نہیں اپنی عقل جیہڑی ہے نا نہیں استعمال کیتی۔ مینوں شیطان نے ورغلایا اتنا، مینوں شیطان ورغلاندا ہے۔ کجھ میری گوانڈھن نال رلا ہووے، شالا میرے سرے چڑھی گئی ہے۔ او مینوں بھڑکیندی آ، او مینوں سکھاندی آندی آ۔ ایہہ جیہڑی ہے بھرجائی تے ایہدے وچ کوئی ہے ایسا جس دی وجہ توں میں نادیہ کردی رہی۔ نادیہ، توں میری چھوٹی بہن ہے، نہ رو۔ مینوں سمجھ آ گئی ہے اج۔ میں شرمندہ ہاں نادیہ، میں شرمندہ ہاں۔ بھائی۔ ہاں، میں شیر، توں ہی سمجھا دے اس نوں۔ ٹھیک ہے۔ اگے مینوں تاں ویکھ لے، جھڑکدا ہم کیویں۔ ہن نہیں کول ہے میری واری۔ توں سانوں بخشیا ہے بھین بھراواں نوں آپس وچ۔ اللہ تے ہن سمجھ آ نہیں گئی مینوں۔ بھائی، میں تہانوں آخر دی قسم پائی ہے۔ تسی اپنی زندگی وچ نا ہمیشہ خوش رہو۔ میں تہانوں معاف کر۔ اس نوں نہیں جانا اس۔ تسی ہن مینوں معاف کر دیو۔ جس انسان دی او سونہہ چا چھڈی ہے نا تے پا چھڈی ہے۔ میری زبان بند ہے، رکدی ہے تے خود۔ ٹھیک ہے، ہن میں چلی جانی ہاں گھر دے وچوں۔ نادیہ، توں نہیں جانا اس گھر دے وچوں۔ ٹھیک ہے بھائی۔ ایتھے رہو، ایتھے بیٹھ۔ بس۔ ٹھیک ہے بھائی، تسی اپنا خیال رکھیا ہے اور ہو سکیا تے مینوں ملے ہوندے رہوے۔ نادیہ، ہاں، میں شہر شکل نہ وکھاویں پئی مینوں۔ میرے سامنے نہ آویں پئی، کدی وی زندگی دے وچ ہن میرے سامنے نہ آویں پئی۔ نفرت ہو گئی ہے مینوں تیرے توں۔ آ شیر، توں کدے جاویں ہن؟